آیا زہرا دلال جی آیا زہرا کا بابا آمینہ پاک دلال جی آیا آمینہ پاک دلال جی آیا زہرا دا بابا رب دا پاک جمال جی آیا زہرا دا بابا رب دا پاک جمال جی آیا آمینہ پاک دلال جی آیا سونا کائنات چیک اللہ سونا کائنات چیک اللہ ناز کرے خود جس دے اللہ ناز کرے خود جس دے اللہ جس دی نہیں کوئی مثال دی آیا زہرا دا بابا سرکار کی آمد سرکار کی آمد اور سرکار کتنے بڑا لفظ ہے سرکار کی آمد آقا کی آمد داتا کی آمد نعرہ رسالت سبحان اللہ رو کے پاوے سارا زمانہ عاشق تیرا جشن منانا عاشق تیرا جشن منانا ود چڑھ کے ہر سال دی آیا زہرا دا بابا آمینہ پاک دلال جی آیا قرآن دیا بول دیا اچھیاں نشانہ عربی بول دیا سارے آپ سبحان اللہ پھر آپ سبحان اللہ چھوڑی میں در در جانا چھوڑی میں در در جانا آپ دردا مگتا سامنے سوڑے میں جانا کر در جیوے آپ دی آل جی آیا زہرا دا بابا جیوے آپ دی آل جی آیا زہرا دا بابا سبحان اللہ چی آپ گرا